عظیم پیغمبر دی سیرت سننے والو، کتاب و سنت دے دیوانوں تے پروانے ہو، پیار اور محبت نال چند گلاں سنے آجے کہندے نے کامل تے اکمل سیرت، سیرت میرے پیر دی، جاؤ ساری دنیا پھول مارو، جاؤ ساری دنیا تے لب لو، کوئی ایسا رہبر نہیں ملے گا، کوئی ایسا پیر نہیں ملے گا، کوئی ایسا رہبر شریعت نہیں ملے گا، کوئی ایسا مرشد کامل نہیں ملے گا جیسا پیر اللہ نے سانو عطا کر دیتا ہے۔ کامل تے اکمل سیرت، سیرت میرے پیر دی، اچیاں تو اچھی بولی سونے میرے پیر دی، حمداں اللہ دیاں کریے ہر ویلے اس تو ڈریے، حمداں اللہ دیاں کریے ہر ویلے اس تو ڈریے، اوہ فریاد سندا ہر فقیر دی۔ اور اپنے مخصوص انداز دے اندر قرآن و حدیث دی روشنی اندر ساڑے دلاں نوں سیراب کرن محترم جناب عزت مآب خطیب ہر دل عزیز، واضح شیری بیان، واضح خوش الہان قاری کاشف سلمان صاحب حافظہ اللہ تعالی۔ ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما اللہم رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ وقال اللہ تعالی وبارک وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ جنیا آمنہ نے کڈا لال سونا، جنیا آمنہ نے کڈا لال سونا، پتر انجدا جگ وچ کسے مائی دا نہیں، پیتا شیر حلیمہ دا حلم ہویا، ایڈا مرتبہ کسے بھی دائی دا نہیں، دن دی لوریاں شیمہ محبت تھی، ڈٹھا پیار انج پین رضائی دا نہیں، مکی ویر اتوں میں جان صدقے، مکی ویر اتوں میں جاواں صدقے، اندے بنا نی چٹ لگائی دا نہیں، اینو ویکھیاں کلجڑے ٹھنڈ پیندی، اینو ویکھیاں کلجڑے ٹھنڈ پیندی،
ਇੰਨਾ ਪਿਆਰ ਮੈਨੂੰ ਸਕੇ ਭਾਈ ਦਾ ਨਹੀਂ। ਐਰੇ ਗੈਰਿਆਂ ਪਿੱਛੇ ਐਵੇਂ ਲੱਗ ਤੁਰਨ, ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਕੰਮ ਇਹ ਦਨਾਈ ਦਾ ਨਹੀਂ। ਤੇ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਉਲਮਾ ਦੀ, ਤੇ ਗੱਲ ਸੁਣ ਉਲਮਾ ਦੀ, ਕੰਨ ਖੋਲ ਕੇ ਸੱਚੀ ਹੋਵੇ ਤੇ ਬੁਰਾ ਮਨਾਈ ਦਾ ਨਹੀਂ। ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات اقدس واسطے، بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی پیارے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے اے اج دی سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس کروان والے محترم جناب محمد عمران بٹی صاحب، اللہ پاک انہاں دی محنت کاوش اپنی دربار اندر قبول و منظور فرمائے، اور جتنے بھی تسا حضرات تشریف لے آئے ہو، تہاڈی تشریف آوری اور میری حاضری اللہ شرف قبولیت دے نال قبول و منظور فرمائے۔ کیونکہ میرے نال عمران عابد پٹی صاحب دا وعدہ سی کہ مولوی صاحب تہاڈا پہلا انشاءاللہ بیان ہے، میرے تو بعد انشاءاللہ مولانا عبد الحنان گجر صاحب بڑا ہی جاندار شاندار خطاب فرمائیں گے، انہاں تو بعد انشاءاللہ حضرت مولانا آصف ربانی صاحب خطاب فرمائیں گے، پھر انشاءاللہ تہاڈے دلاں دی دھڑکن واضح شری بیان شہزادہ علیہ حدیث حضرت مولانا امین حیدری صاحب انشاءاللہ خطاب فرمائیں گے۔ تے او لوگ جڑے گلیاں اندر چونکاں اندر یا گھراں اندر موجود نے کہ جلسہ شروع ہوئے گا تے مسجد اندر جاواں گے، انہاں کے گزارش ہے کہ جلسہ بھی شروع ہو گیا ہے اور کاشف سلمان ربانی دا خطاب بھی شروع ہو گیا ہے، جلدی جلدی مسجد پاک اندر تشریف لے ہو۔ اللہ تانوں نیکی دے کماں دے اندر بڑھ چڑھ کے حصہ لین دی توفیق عطا فرمائے۔ مختصر حمد و ثنا تو بعد حضرات چند باتاں سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے مقدس اور پقیدہ عنوان تے احباب دے گوش گزار کرنا چاہنا۔ دعا کرو کہ رب العالمین اس محبوب دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے۔ میرے وال توجہ کرو بچیو، ٹوہاں چھاڑ دیو، نیڑے نیڑے آ جاؤ، اڑے آ جاؤ اگے چھاڑ دیو ٹوہاں، جے مسجد چ آئے ہو سنن آئے ہو اللہ دی رحمت دے کول آئے ہو اگے آ جاؤ ذرا۔ اے مجلس اور ادب دے احترام دے خلاف ہے، ادھر اللہ دا قرآن پڑھیا جائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھیا جائے، تسی کندھا نال ٹوہاں لا کے بیٹھے ہو تے اپنیاں گلاں کردے ہو، اے قرآن و سنت دے بھی خلاف ہے اور مجلس دے ادب دے بھی خلاف ہے۔ تے توجہ میرے بار رکھیا جے انشاءاللہ فائدہ ہوئے گا۔ آئیے حضرات و زیوکار، میں دعا کر رہا کہ اللہ سانو پاک پیغمبر علیہ السلام دی سیرت نو اپنان دی توفیق عطا فرما دے۔ حضرات و زیوکار، آپ صلی اللہ علیہ وسلم دی سیرت بھی آل ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی صورت بھی آل ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا نام بھی آل ہے، اور ستوں کی آلیو میرے سونے مرشد پاک دا کام بھی، نبی دی صورت بھی آل ہے، سیرت بھی آل ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا نام بھی آل ہے، اور سونے پاک پیغمبر علیہ السلام دے کام بھی۔ میرے وال توجہ کرو، کوئی نہیں تواڈے ستوں کی دا ہی آیا احسان لئی دریس، کوئی لامہ ابتسام نہیں آ گیا، توجہ میرے بار رکھو۔ اے بندے آندے جاندے رہندے نے جلسے اندر، کوئی آ گیا، کوئی تر گیا، کوئی چلا گیا، اے کم چلدا رہندا ہے۔ مینوں بلایا جی تے توجہ میرے وال کرو ذرا، میں بڑی اہم باتاں تواڈے نال کرنا چاہنا۔ حضرات نبی پاک دا نام بھی اللہ تے کام بھی اللہ۔ حضرات عزیزکار، بندے دا دنیا اندر نہ ہوئے غلام رسول،
کی نہ ہوئے تے کام ہون بھڑے نہ ہوئے غلام رسول کڈا سونا نہ ہے غلام رسول دا معنی کی ہے کہ رسول دا غلام غلام نبی غلام رسول رسول دا غلام نبی دا غلام نام سونا تے کام کرے بھڑے یہ کام فبد ہے اے بلکہ اس بندے نے نا نو لیک لا چھڑی مثال دے طور تے نام ہے غلام نبی تے پیندا پھرے شرابا نام ہوئے غلام رسول کردہ پھرے چوریاں نام ہوئے غلام نبی کردہ پھرے چغلیاں نام ہوئے غلام رسول کرے منافقتاں نام ہوئے غلام نبی کرے دوسرے نال حسد نام ہوئے غلام رسول کردہ پھرے ڈکیٹیاں ایک کام پھبدا نہیں بلکہ انہیں اس نبی دے نام دی توہین کر دیتی ہے نبی پاک دے نام دی توہین کر دیتی ہے دعا کرو جویں نام سونے نے اللہ کام بھی سونے کرن دی توفیق عطا فرما دے آئیے حضرات عزیز وقار میں عرض کر رہے ہیں کہ میرے نبی دا نام بھی سونا تے کام بھی نبی دی ہر ادا سونی گل شروع تو کر لیے نبی دا لڑکپن بھی سونا نبی دا بچپن بھی سونا نبی دی جوانی بھی سونی نبی دی سیرت بھی سونی نبی دا اخلاق بھی سونا نبی علیہ السلام دی اخلاقیات بھی سونا حضرات و زیوکار شکل سونی ہوئے بندہ اندروں گندہ ہوئے اندروں حسد تے بغض لیندہ پھرے اے سونی شکل ہون دا فائدہ کوئی نہیں میرے نبی جیویں شکل بھی سونی میرے نبی اندر دے بھی سونے میرے نبی اندر دے بھی پاک تے صاف اللہ رب العالمین سانو بھی اندر دا پاک اور صاف رہن دی توفیق عطا فرمائے آئیے حضرات و زیوکار میرے مرشد پاک صلی اللہ علیہ وسلم دا ایک چیز ایک آپ دی عادت آپ دا بچپن بھی سونا لڑکپن بھی سونا جوانی بھی سونی بلکہ کائنات دے لوگوں آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی پیارے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جو کر دے گئے اللہ نے دین بنا دیتا ہے اللہ نے کی بنایا ہے دین بنا دیتا ہے اسلام بنا دیتا ہے شریعت بنا دیتی ہے تجھی کہو گے کیویں میرے پاک پیغمبر علیہ السلام قضائے حاجت کرن رب دین بنا دے آمینہ دے لال جتی مبارک پان رب دین بنا دے آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی کائنات دے لوگوں انج کر کے لباس پہنن کپڑے پہنن میرے نبی دے کپڑے پانا بھی دین اللہ نے بنا دیتا آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی بیٹھن بھی اللہ نے دین بنا دیتا بلکہ نبی علیہ السلام سفر کرن اور ساڑھے واسطے سی انہاں دی سنت دے مطابق دعاواں پڑھ کے سفر تے نکلیے اللہ ساڑھے واسطے اس سفر نو بھی شریعت اور دین بنا دیتا ہے قصہ مختصر نبی علیہ السلام مسجد اندر آن اللہ نے دین بنا دیتا مسجد جو باہر نکلن اللہ نے شریعت بنا دیتا نہیں سمجھ آئی اور اپنا قرآن سنو اللہ ذوالجلال والاکرام نے اپنی پیاری کلام قرآن مجید دے اندر اعلان فرمایا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ قرآن سنن نو جی کردا جے اللہ قرآن نال پکی سچی محبت نصیب فرما دے فرمایا لقد کان لکم فی رسول اللہ فی
رسول اللہ اسوۃ الحسنہ، فرمایا کائنات دے لوگو میں اپنے پیغمبر دی ساری زندگی نو تواڈے واسطے نمونہ بنا دیتا ہے۔ میرے پیارے پیغمبر دا بچپن پاویں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا لڑکپن، حالانکہ بچپن اندر لڑکپن دے اندر بچیاں کولوں کوتاہیاں بھی ہو جاندیاں نے، کئی کمیاں بھی رہ جاندیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ، آمینہ دے در یتیم نے سکوہ صفا تے کھڑے ہو کے اتنا عظیم اعلان کیتا، اپنی برادری دے سامنے، شریکاں دے سامنے، اپنے چاچے تے تایاں دے سامنے، قریش دے سامنے، ہاشمی خاندان دے سامنے، آمینہ تے در یتیم نے ایک اعلان کیتا، ایک دن نہیں، دو دن نہیں، 4 دن نہیں، 2 مہینے نہیں، 1 سال نہیں، 2 سال نہیں، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج کر کے کوہ صفا تے کھڑے نے، یعنی صفا پہاڑی تے کھڑے نے۔ ایک دن دی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام گل نہیں کر رہے، 2 دنوں دی میرے نبی علیہ الصلوۃ والسلام گل نہیں پہ کرتے، آمینہ تے لال 2 مہینے یا 6 مہینیاں دی گل نہیں کرتے پے، بلکہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام 40 سال دی گل کرتے پے نے۔ میرے سونے نبی نے صفا پہاڑی تے کھڑے ہو کے اعلان کیتا، کہندے نے او میرے او شریکو، میرے چاچے ہو تے میرے تائیو، او مکے دے اندر رہن والے ہو، گل سنو، میرے اندر تواڈے اندر میرا بچپن بھی ننگیا، تواڈے اندر میرا لڑکپن بھی ننگیا، تواڈے اندر میریاں جوانیاں بھی ننگیاں، تواڈے اندر میں اپنیاں شادیاں بھی کیتیاں، تواڈے اندر میرا لین دین بھی رہا ہے نا۔ او مکے دے او باسیو، مکے دے اندر رہن والے ہو، میری ایک گل تے سنو نا، میں تانوں پوچھنا چاہنا وا، تواڈے اندر میں کاروبار بھی کردا رہا ہاں نا، لیکن میں تواڈے تسی میرے کول اپنیاں امانتاں بھی رکھ دے رہ جے، جمع کرواندے رہ جے، تساں ساریاں نے میرے نال سفر بھی کردے رہے ہو، مینوں ایک گل دا جواب دیو، کہندے نے حل وجدتمونی، آکھیا جے سبحان اللہ، حل وجدتمونی او صادقاً او کاذباً، حل وجدتمونی او صادقاً او کاذباً۔ او مکے والے ہو، میں تواڈے اندر 40 سال گزارے نے، اور ستو کی دے اندر آن والے ہو، بھائی عمران عابد پٹی صاحب دی محبت پری دعوت دے اندر تشریف لے آن والے ہو، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر شرکتاں کرنے والے ہو، گل سن لو، میں یا تواڈے اندروں کوئی بندہ انج باں کھڑی کر کے اپنے بچپن دے ساتھی نو، اپنے لگوٹیے یار نو، اپنے نال سکول دے اندر پڑھن والے طالب علم نو، اپنے ہمراز نو، اپنے سفر کرن والے نو کوئی باں کھڑی کر کے نہیں کہہ سکتا کہ میرے اندر کوئی کمی ہے تے دسنا، اللہ جاندا ہے، میں دنیا والیاں نو کہاں میرے جے کوئی کمی ہے وے، میرے اندر کوئی عیب ہے وے، یار میرے نال تسی لگوٹی ہے یار رہ جے، یار تسی میرے نال سفر کر دے رہ جے، یار میں تواڈے نال 5 سال کڈا تواڈی پنڈ دے اندر منار والی مسجد دے اندر امام تے خطیب رہا ہاں، یار 5 سال تواڈے اندر میں گزارے نے، یار میرے اندروں کوئی عیب کڈو، میرے اندر پاوے ہوئے یا نہ ہوئے، اللہ جاندا ہے ہزاراں عیب کڈ کے سامنے رکھ دین گے، یعنی یہ دنیا والا کوئی بھی باں کھڑی کر کے نہیں کر سکتا کہ میرے دے اندر کوئی عیب کوئی نہیں، میرا لگوٹیا میری کوئی چغلی نہ کرے گا، میرا لگوٹیا میرا کوئی گناہ نہ دسے گا، اے صفت اللہ نے پائی ہے تے میرے اور تواڈے
پیرو مرشد پیارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے انتر رکھیے نا آمینہ تے لال ساری کائنات تے سردار نبی فرمانتے نے او مکے والے ہو حل وجدتمونی اے تے دسو او صادقن او کاذبن میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزارے آئے مینوں سچا پایا ہے جا جھوٹا پایا ہے سارے بھائی یک زبان ہو کے بولے کہندے نے ما ضربنا کہندے نے الا ما ضربنا الا صادقا اے کہندے نے جی سونے اسی تانوں امانتاں دے دے کے بھی تجربے کیتے تانوں تواڈے کول اپنیاں پیسے تے امانتاں بھی رکھیاں سونےاں تواڈے نال سفر بھی کیتے نے سونےاں تسی ساڈے اندر لین دین بھی کردے رہ جے سونےاں تسی ساڈے نال کاروبار بھی کردے رہ جے کہندے نے سونےاں تانوں اساں سچائی سچا پایا ہے سچائی سچا پایا ہے سونےاں تانوں امانتداری پایا ہے سونےاں تانوں اخلاق دا مالک ہی پایا ہے آئیے حضرات و زیوکار ہر موڑ تے اے مکے دے کافر کہندے نے سونےاں تانوں سچا پایا ہے اور اس نو کہندے نے کردار اس نو کہندے نے اخلاقیات اور سیرت اس نو کہندے نے سیرت اس نو کہندے نے سیرت النبی صلی اللہ علیہ وسلم آؤ میرے دوستو تے بزرگو قرآن کہندہ ہے میں اپنے محبوب دی ساری زندگی نو تو اڈے واسطے مشعل راہ بنا دیتا ہے اسے واسطے کامل سیرت والے اسے واسطے اکمل سیرت والے پیغمبر اپنے سونے نبی دی حیات خیر دا ذکر کرنا چاہنا آپ دے پکیزہ اخلاق دا ذکر خیر کرنا چاہنا آپ دی رحمت دا اللہ اکبر ذکر کرنا چاہنا آپ دی حرص اور لالچ دا ذکر کرنا چاہنا کون عظیم پیغمبر میں کہنا ہوں کون پیغمبر رحمت مجسم بن کے آئے سراپہ رحمت بن کے آئے مجسم برکات میرا پاک پیغمبر بن کے آیا میرا پیغمبر اپنی امت دا دلہا بن کے آیا کون میرا پاک پیغمبر جڑا کائنات دا دلہا بن کے آیا میرے پیغمبر کائنات دا سیرہ بن کے آئے اللہ اکبر بھائی میرے نبی پاک سر دے والا تو لے کے پیران دے ناخن مبارک تک میرے نبی جی اللہ پاک نے رحمت ہی رحمت پر دیتی ہے برکتاں ہی برکتاں پر دیتی آنے رو کائنات والے ہو ستو کی والے ہو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ بھی پاک نے رحمتاں نال پرے ہوئے نے نبی علیہ السلام دا پسینہ بھی رحمت نال پرے ہے آمینہ دے لال علیہ السلام دا لب مبارک بھی اللہ نے شفاواں رکھ دیتی آنے اللہ پاک نے رحمتاں اور برکتاں پریانے مجسمہ برکات میرے پیغمبر سبحان اللہ کسے صاحب دل نے بڑی عظیم گل کیتی ہے عظیم پیغمبر دی سیرت سننے والو کتاب و سنت دے دیوانوں تے پروانے ہو پیار اور محبت نال چند گلاں سنے آجے کہندے نے کامل تے اکمل سیرت سیرت میرے پیر دی جاؤ ساری دنیا پھول مارو جاؤ ساری دنیا تے لب لو کوئی ایسا رہبر نہیں ملے گا کوئی ایسا پیر نہیں ملے گا کوئی ایسا رہبر شریعت نہیں ملے گا کوئی ایسا مرشد کامل نہیں ملے گا جیسا پیر اللہ نے سانو عطا کر دیتا ہے کامل تے اکمل سیرت سیرت میرے پیر دی اچیاں تو اچی بولی سونے میرے پیر دی حمداں اللہ دیاں کریے ہر ویلے اس تو ڈریے حمداں اللہ دیاں کریے ہر ویلے اس تو ڈریے اوہ فریاد سندا ہر فقیر دی فریاداں کون سندا بھائی یوسف اللہ سندا جے اللہ تو علاوہ کوئی اور سندا تے مینوں دس دیو فریاداں سنن والا کون ہے
ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦਾ ਮੰਗता है वो बोले दूजियां नू छुट्टियां ने आओ जरा गरज के बोलो गज के बोलो फरियादा सुनने वाला कौन है अल्लाह ओ सत्तो की वाले ओ की हो गया है बोलते क्यों नहीं जे ओहो फरियाद सुनदा हर फकीर दी कामल ते अकमल सीरत सीरत मेरे पीर दी सोनिया नालों सोनी बोली मेरे पीर दी कामल ते अकमल सीरत सीरत मेरे पीर दी सोने ने तैफ जाके सोने ने तैफ जाके दीन लई मारा खा के सोने ने तैफ जाके दीन लई मारा खा के हर जाते गूंज पाई ओंदी तकबीर दी कामल ते अकमल सीरत सीरत मेरे पीर दी साडे नबी ने तैफ दियां बादियां ते जाके पत्थर खादे ते पैरां दे अंदर कदी जुम्बश पैदा होई मेरा नबी कदी डोलिया ये तो साढ़े वगैरह मौलवी नहीं ना जमात के अंदरों एक दो बंदे खिलाफ हो जान असी चाबियां पुआ के मारने ते अगला ला लेने आओ कायनात वाले नबी मेरा कहते ने सोने ने तैफ जाके दीन लई मारा खा के हर जाते गूंज पाई ओंदी तकबीर दी कामल ते अकमल सीरत बदर मुनीर दी लहू लुहान होया मेरे नबी दा जिस्म ओए लहू लुहान होया जिस्म कुर्बान होया लहू लुहान होया जिस्म कुर्बान होया अजब इस्तकामत वेखी बशीर ते नज़ीर दी लहू लुहान होया जिस्म कुर्बान होया अजब इस्तकामत वेखी बशीर ते नज़ीर दी कामल ते अकमल सीरत सीरत मेरे पीर दी ताहां दे ताज वाला और सत्तों की आलिया तैयब और ताहां दे ताज वाला सोना मेराज वाला ताहां दे ताज वाला सोना मेराज वाला अल्लाह वदाई शान शीना दे वीर दी कामल ते अकमल सीरत सीरत मेरे पीर दी मैनूं लगदा तुहाडा तकरीर सुनन दा मूड कोई नहीं अज मेरा मूड है अज तुहाडा मूड कोई नहीं अगे मेरा मूड नहीं हुंदा जदों आवां तकरीर करन दा अज मैं मूड बना के आया ते तुहाडी सुभान अल्लाह ढिलीए आओ कायनात दे लोगो मैं तुहानूं दस्सां तुहाडा ईमान ताज़ा हो जाए मेरे और तुहाडे पीरो मुर्शद प्यारे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत कितनी प्यारी है कैसी सीरत आमिना दे लाल महबूब अलैहि सलातो व सलाम नो अल्लाह पाक ने अता फरमाई है मैं शुरू अंदर के आए मेरा नबी जिवें बाहरों सोना है ओवें अंदरों भी सोना है नबी जी में बाहरों सोना है अब्दुल्ला मुजैद साहब आलम वसाल मरहबा मेरी जिंद जानकारी अब्दुल्ला मुजैद साहब आए ने गल सुन लो साडा नबी जी में बाहरों सोना है ओवें अंदरों भी अल्लाह करे अल्लाह सानू भी नबी दी सीरत जैसा नबी दी अखलाक और नबी दी सीरत ते जिंदगी बसर करन दी तौफीक अता फरमाए कितना मेरा नबी पाक अंदरों पकीदा आओ जरा मैं तुहानू दसना चाहना मेरे पाक पैगंबर अलैहि सलातो व सलाम नो हर वेले फिक्र रहंदी है तवज्जो करना अल्लाहु अकबर हर वक्त मेरे पाक पैगंबर नो इस बात की फिक्र लगी रहंदी है मेरे पैगंबर हर
وقت اس معاملے سے فکر مند رہندے نے یا اللہ تیری مخلوق میری امت کسے نہ کسے طریقے جہنم کولوں بچ جائے تیری جنت دی بادشاہ بن جائے۔ اے نبی پاک دی کیڈی سونی پکیزہ سوچ ہے۔ نبی پاک جی میں پاروں سونے نے ایویں اندروں بھی سونے نے، اندر سونا ہے نا تے نبی پاک نو یہ فکر لگی رہندی ہے ہر ویلے نبی پاک دی سوچ ہے، ہر ویلے میرے پاک پیغمبر علیہ السلام دی فکر ہے۔ کی فکر ہے یا اللہ اللہ سونے میری امت تیرے بندے کسے نہ کسے طریقے جہنم کولوں بچ جان، جنت دیاں حوراں دے دلہے بن جان، جنت دیاں حوراں دے جنہیں جنت دی حوراں دا دلہا بننا ہے وہ بولو جنت دیاں حوراں دا دلہا بن جائے۔ ساڑھے طرح نہیں مولویاں طرح فلانا بھی کافر ہے فلانا بھی کافر ہے او بھی کافر ہے آ بھی کافر ہے، اے ساڑھیاں سوچاں نے جس نبی دا کلمہ میں تے تسی پڑھے آمینہ تے لال دی سوچ کڈی سونی، میرے نبی دا اندر کڈا سونا، میرے پاک پیغمبر جی میں باروں سونے نے اویں اندروں سونے نے، آمینہ تے لال ساری کائنات دے سردار نبی اللہ اکبر ہر ویلے اے ہوئی خواہ اللہ سونے یہودی بھی مسلمان بن جان، اللہ عیسائی بھی مسلمان بن جان، اللہ کافر بھی مسلمان بن جان، اللہ کرے میری تے تہاڈی بھی اے فکر بن جائے کہ ہر مسلمان اہدنا الصراط المستقیم سیدھے راہ تے آ جائے، سیدھے راستے تے آ جائے، جنت والے راہ تے آ جائے، جہنم والے راہ کھولوں بچ جائے، نبیاں والے طریقے تے آ جائے، شیطان والے کماں تو ہٹ جان۔ اللہ کرے اے ساڈی بھی سوچ بن جائے۔ اسی تے اللہ جاندا بندے نو بندہ نہیں سمجھ دے، بندے نو بندی سمجھنے اے ادوں ہی ہے جدوں ساڈا اندر صاف نہیں ہے۔ جدوں اندر صاف ہو گیا پھر نبی دی سنت دے مطابق نبی پاک دا حکم ہے، نبی پاک دا فرمان ہے۔ آمینہ تے لال نے فرمایا مسلمان آپس چے پرا ہے تے پرا کدی پرا دا گھاٹا چاہندا۔ میں دے دعا کرنا اللہ ہر مسلمان نو ہر نبی پاک دے غلام نو مولا سونے جنت دا وارث بنا دیں۔ اللہ سانو ایسے عمل کرن دی توفیق عطا فرما کیسی جنت الفردوس دے مالک بن جائیے۔ ستو کی والے ہو جدوں بھی رب کولو منگنا کی منگنا اللہ جنت الفردوس عطا فرما دے۔ میرے بھائی جان عبدالجبار پٹی صاحب بڑی دوروں سفر کر کے آئے، اللہ انہاں دا آنا بھی قبول و منظور فرمائے۔ جتنے تسی ویر آئے ہو اللہ سارے دا آنا قبول و منظور فرمائے۔ آؤ کائنات والے ہو گل سمجھ آ رہی ہے کہ کوئی نہ کی سمجھ آئی کہ نبی جی میں اتو سونا ہے اویں اللہ سانو بھی اندر دا سونا بنا دے۔ ایسی منہ تے کاری کاشف ربانی کاری کاشف ربانی تجروں قاضی کاشف ربانی تقریر کر کے تر جائے ہمیں ٹنگ دائی رہے ہیں۔ آنکھو گے کہ کوئی نہ کی آنکھو گے؟ اللہ کرے جی میں ساڑی اللہ نے شکلہ سونیاں بنائی ہیں، اللہ سانو اندر دا بھی سونا بنا دے۔ نبی پاک نو فکر کی سی کہ اللہ میری امت تیرے بندے جہنم کولوں بچ جان، جنت دے وارث بن جان، مالک بن جان۔ آئیے رب دا قرآن سنیے، فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم۔ ذکاللہ پٹی کی ہوئے پریشان بڑا بیٹھا گھوریاں پا کے ویکھن دے آؤ ذرا ہوشیار ہو کے بیٹھو، ذرا چہرے تے مسکراہٹاں لیا کے بیٹھو۔ جے پریشان ہو کے تے میرے کولوں تقریر نہیں ہونی۔ اللہ پاک ذکاللہ پٹی صاحب دی اماں جی دی قبر نو نور نال منور فرما دے۔ آج جننے آئے بیٹھے نے
اللہ کئیاں دے ماپے دنیا تو چلے گئے، کئیاں دے پینا پرا دنیا تو چلے گئے، مولا سونیاں کئیاں دے رشتہ دار دنیا تو چلے گئے۔ اللہ سونیاں آج جننے بھی مسلمان تیرے بندے تیریاں بندیاں تیرے گھر اندر آئے بیٹھے نے، انہاں دا جو جو رشتہ دار قبراں اندر لیٹے نے، اللہ ساریاں دیاں قبراں نو نور نال منور فرما دے۔ اوے ہون تے کہہ دیو آمین، تواڈے رشتے داراں واسطے دعا کرا رہے ہیں، پھر بھی کنجوسی کر رہے ہو۔ اللہ آج جننے آئے بیٹھے نے انہاں دے جننے رشتے دار فوت ہو گئے نے، اللہ ساریاں دیاں قبراں نو جنت دے بغیچیاں چوں جنت دا بغیچہ بنا دے۔ آئیے حضرات و ذی وقار، میں عرض کر رہے ہیں نبی پاک نو فکر کنی ہے۔ نبی علیہ السلام اندر دے کیٹا سونا نے، نبی علیہ السلام اے دعوت لے کے گلی گلی گئے، نگر نگر گئے، کوچا کوچا گئے، بستی بستی گئے۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی انج کر کے کوئی ایک بندہ لبے آئے، انہوں اپنے کھول بلا لیا، کوئی 10 بندے کھڑے نے، نبی علیہ السلام انہاں دے کھول چلے گئے نے، جا کے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، او لوگوں پڑھ لو قولوا لا الہ، ہاں سارا پڑھو قولوا لا الہ الا اللہ تفلحون۔ دنیا جہان والے ہو کلمہ پڑھ لو، اس رب دی رحمت دے حقدار بن جاؤ۔ ایک کتے لکھے آئے میرے پیغمبر دی خواہش ہے ساری امتی جنت دے حقدار بن جان، جنت دے مہمان بن جان، میری ساری امت اللہ دی رحمت دی حقدار بن جائے۔ مسلم شریف دی لمبی حدیث موجود ہے۔ ایک دن میرے اور تواڈے پیرو مرشد پیارے محمد صلی اللہ علیہ وسلم میرے مرشد پاک تے قرآن پاک دیاں 2 آیتاں تلاوت فرمائیاں، سورہ ابراہیم دا آخری رکوع ہے، فرمایا رب انہن اضللن کثیرا من الناس۔ تہاڈا جی کونی قرآن سنن نو؟ نبی پاک تواڈے بارے فرما رہے ہیں، تسی سبحان اللہ نہیں جے آندے۔ فرمایا کائنات دے لوگو اللہ پاک سونے نبی پاک دے سینہ پاک تے قرآن نازل ہونے والا، فرمایا رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم۔ اور قرآن پاک دی لذت، قرآن دی تاثیر، قرآن دی شرینی، قرآن دا حسن و جمال، سبحان اللہ سبحان اللہ۔ پیغمبران صلاۃ وسلام نے دوسرے مقام دی تلاوت کی تھی، آپ صلی اللہ علیہ وسلم پڑھتے جا رہے ہیں، فرمایا ان تعذبہم فانہم عبادک وان تغفر لہم فاولئک انت العزیز الحکیم۔ اے قرآن دیا 2 آیتاں پڑھیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے، مسلم شریف دی لمبی حدیث ہے، آمینہ تے لال ساری کائنات دے سردار نبی انج کر کے ہاتھ چکے نے، مسلم شریف اندر روایت اور بڑی لمبی حدیث ہے، میں مختصر سنانا چاہنا ہوں کیونکہ میرے تو بعد خطیب بڑے نے، عبدالحنان گجر صاحب دا بیان ہونے والا، آصف ربانی صاحب دا خطاب ہونے والا، امین حیدری صاحب دا خطاب بڑا جاندار ہونے والا ہے، میں تے بس حاضری لوان حصہ پان واسطے آیا ہوں۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی، اور سنیا جے ستو کی والے ہو، دل لایا جے ذرا میرے وال توجہ کرے آجے، اللہ اکبر۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی انج کر کے ہاتھ بننے نے، انج کر کے رب دے سامنے ہتھاں دا کشکول بنایا ہے، پاک پیغمبر علیہ السلام
السلام روئی جا رہے ہیں، روئی جا رہے ہیں، کہہ رہے ہیں اللہم امتی، او امتیو، نبی علیہ السلام اعلان کر رہے ہیں اللہم امتی، اکھاں میرے نبی دیاں گلیاں نے، نبی دیاں بلیاں ٹلیاں نے، فقیران انداز دے نال ساری کائنات تے سردار نبی روئی جا رہے ہیں، آمینہ تے لال روئی جا رہے ہیں، اکھاں تے اندروں آنسو جاری نے، او صدو کی والے او ساٹا تے ایمان ہے، ساٹا تے یقین ہے کہ آمینہ تے لال گناہاں تو بھی پاک نے، عیباں تو بھی پاک نے، پھر میرا تے تواڈا مرشد روندا کیوں پہ آئے، میرا تے تواڈا رہبر روندا کیوں پہ آئے، میرا تے تواڈا مرشد کامل کیوں پہ روندا ہے، کدی توجہ کیتی اس تو کی والیا، میرا نبی تے جنت دا سردار ہے، آمینہ تے لال نے جنت دا دروازہ کھڑکانا ہے تے جنت دا دروازہ کھلنا ہے، پھر میرا نبی کیوں روے، میرا نبی کیوں دعاواں کردا پہ آئے، اب دیکھو کائنات والے ہو میری خاطر تواڈی خاطر آمینہ تے لال روئی جا رہے، اکھاں تے اندروں آنسو جاری نے، رب العالمین فرماتے نے جبریل سونے جی رب جی کی آڈر ہے، فرمایا جلدی جا میرے محبوب کول چلا جا، اللہ رب تے دلاں دے گلاں جاندا ہے، اللہ تے رب العالمین تے عالم الغیب ہے، اللہ تے دلاں دے پیت جاندا ہے، اللہ تے دلاں دیاں گلاں جاندا ہے، پھر بھی رب العالمین فرماندے نے جبریل جی رب جلیل کی آڈر ہے، فرمایا سونیا جلدی کر میرا سونا محبوب پریشان ہے، جبریل سونیا جلدی میرے نبی کول چلا جا، جلدی کر آمینہ تے لال دے کول چلا جا، جا کے پوچھ کے آ میرے نبی نو پریشانی کی ہے، آمینہ تے لال روندے کیوں پہنے، مدینے والی سرکار دیا آنکھاں دے اندر آنسو کیوں نے، آمینہ تے لال نو غم کیے، جبریل آئے لے عرض کیتی سونے کیڑی گل ہے کیوں پہ روندے ہو، کس وجہ تو تانوں رونا آ گیا ہے، آمینہ تے لال ساری کائنات دے سردار نبی فرماتے نے، اور دنیا والے دنیا دے اندر زندگیاں بسر کرنے والو انج کر کے سنیا جے جبریل میرے نبی دے کول آیا ہے، آنکھیں ارضاں کردہ سونے نبی جی اے تے دسو نا کیوں پہ روندے ہو، کیوں غم زدہ ہو، کیوں دعاواں کری جا رہے ہو، کیوں اکھاں دے اندروں آنسو جاری نے، آمینہ دے لال فرماندے نے او جبریل گل سن لے، میرے تو جننے بھی پہلے نبی آئے لے سارے نے اپنی امتوں بے آزاری دا اعلان کر دیتا ہے، سارے نے اپنی امت نالو برات دا اعلان کر دیتا ہے، جبریل سونیا میں اپنی امت نال بے ساری نہیں کر سکتا، میں اپنی امت نال برات دا ان کا اعلان نہیں کر سکتا، میں اپنی امت دا غم نہیں بھول سکتا، میں اپنی امت نو کلیاں نہیں چھڑ سکتا، میں اپنی امت نو نال لے جانا چاہنا، میں اپنی امت نو جہنم کولوں بچانا چاہنا، میں اپنی امت نو جہنم دی اگ اندر بلدا تے سڑدا نہیں ویکھنا چاہندا، میں اپنی امت نو جہنم کولوں بچانا چاہنا، میں اپنی امت نو جہنم دے عذاباں کولوں بچانا چاہنا، میں اپنی امت نو اپنے نال جنت اندر لے جانا چاہنا وا، جبریل واپس اللہ کھول گئے نے، سونے اللہ جی سونے نبی کہندے نے اللہم امتی اللہم امتی، اللہ میری امت، اللہ میری امت دا کی بنے گا کل قیامت والے دن، اللہ میری امت کدھر جائے گی، رب العالمین فرماتے نے جبریل کو لونا نہیں،
میں آخر دوانا کہہ دیا سبحان اللہ ہی نہیں آدھے رب العالم آکھو یاسین بلو اتنا ٹوانا سبحان اللہ سبحان اللہ دیو گے تے جملہ اگلا دیا گا پھر بعد جوان نے بول لے جے کہ نہیں ایسی تے اٹھانو بلا لیں دا تو تے مڑ بندے یار کڈی وڈی گل ہے جبریل نبی پاک کول کے آئے اور گل سن لو میرے ویرو تے دوستو تے بزرگو اللہ اکبر کبیرہ کائنات دے لوگو جبریل اللہ نو جا کے دس دینے اللہ تیرا محبوب نبی اپنی امت دے بارے غم زدہ ہے اپنی امت دے بارے پریشان ہے کہ میں اپنی امت نو تنہا نہیں چھڑ سکدا اپنی امت نو کلیاں نہیں چھڑ سکدا جدو جبریل نے اللہ پاک نو یہ دسیا فرمایا جبریل کھلو نہ لئیو جلدی کر میرے سونے دے کول چلا جا میرے نبی دے کول چلا جا جا کے سونے نو کہہ دے میرے نبی نو کہہ دے سونے آپ پریشان نہ ہو کل قیامت والے دن جیویں تو کہیں گا تیری امت نالوں ہی کردہ جاؤں گا یعنی کل قیامت والے دن تینو تیری امت دے بارے راضی کردہ جاؤں گا یہی گل تے اللہ دا قرآن کہہ رہے آئے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ اللہ ساڈا کیتا نبی والا بنا دے اللہ ساڈی سیرت نبی والی بنا دے اللہ ساڈا اندر بھی نبی پاک جیسا بنا دے اللہ سانو ہر کم نبی پاک دے نقش پاک تے کرم دی توفیق عطا فرما دے اللہ سانو مکے اور مدینے والے کم کرن والا بنا دے او ایک مکے تے مدینے والے کام کرو جیویں دی اذان مکے تے مدینے انج دیاں اذاناں پڑھو جیویں دی جماعت مکے تے مدینے مسجد نبوی شریف نبی پاک دی مدینے دی مسجد دے مصلی تے امام کھلو کے جیویں نماز پڑھاندا ہے او لوگوں انج دی نماز پڑھیا کرو جیویں دیاں جماعتاں مکے تے مدینے ہوندیاں نے انج دیاں نمازاں پڑھو جے کتے اڑ پھس وی کل قیامت نو ہوئی تے کہتے سکاں گے اللہ جویں مکے تے مدینے آزانہ تے جماعتاں تے عقیدہ تے اللہ قرآن و سنت تے چل دے دی اللہ سی مکے تے مدینے والے کام کر دے رہے ہیں اللہ لیا ہو سکتا جہنم کو لو بچ جائیے جنت تے بادشاہ بن جائیے آؤ کائنات والے ہو تے میں تو انو کوئی گل کہنا چاہنا ہوا پوری تقریر دی سمجھ نہیں آئی تے کوئی گل نہیں تو انو کوئی پوچھے صبح کاشف ربانی آیا انہیں سالہ بعد تقریر کرن انجھے تے کیڑا لارو لئی دا تقریر کرن آیا تے کی کہہ گیا کی آکھو گے کیا جے ایک سبق دے گیا اور نماز پڑھو اولی جیڑی مدینے تے مکے اندر پڑھی جاندی ہن مکے تے مدینے دا امام ہوئے پاویں مقتدی ہوئے امام بھی پڑھ دے اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد منو پتا ٹائم پور ہو گیا ہے اج میرا موڑ ہے اج توڑا ٹائم پورا ہو گیا ہے الحمدللہ رب العالمین میرا طیب پترہ دا اور سناؤ لیکن کی کراں جس سٹیج سیکٹری پارا ہے اتو قاضی کراں کی جاواں کیڑے پاسے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
دنیا تے لوکو الزام ساڈے تے مر گیا مردود نہ فاتحہ اے زندہ اپنے مقتدیاں نو آندے نے نا نماز تے الحمدللہ پڑھیا جے مر جائے نہ امام پڑھدا نہ مقتدیاں نو گل بھلا کی کیوں نہیں پڑھن دیندے اے اینی عظیم ان دے اندر دعا ہے ان دے اندر ساری سورۃ فاتحہ ہی بڑی عظیم ہے ایک آیت بڑی عظیم ہے اہدنا الصراط پڑھو اہدنا الصراط ایندا معنی کی ہائے کتے دعا انہاں دی قبول نہ ہو جائے جے نہ مقتدیاں نے نماز وچ الحمد پڑھ لئی تے اے تے دعا بڑی عظیم ہے اللہ اہدنا الصراط المستقیم سانو سیدھے راہ چلا تے مولویاں تے پیڑ چ لت روٹی ککڑ بکرے آؤ کائنات والے ہو نمازاں چے بھی یہ پڑھیا کرو ترتے پھر دے وظیفہ پڑھیا کرو میں نہیں تو انو آندہ وابی بن جو سنی بن جو فلاں بن جو یہ بن جو وہ بن جو میں کہنا لوگو نبی دے غلام بن جاؤ نبی دے غلام بولو نبی دے غلام بن جاؤ ترتیاں پھر دیا خلیل پٹی صاحب بھی آگئے ماشاءاللہ بسم اللہ او کائنات والے ترتیاں پھر دیا پڑھیا کرو اہدنا الصراط المستقیم اللہ سونی شکل والا نبی جی میں باہروں سونا ہے اویں اندر دا سونا ہے اللہ سانو اندے سدھے راہ تے چلن دی ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے جیڑا لاڑے اس دے لگ جاوے جیڑا لاڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے ایک جگ وچ مرشد کامل ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے لوگو حضرت عیسیٰ موسیٰ تے یوسف یونس سونے جے پر نبی محمد ورگا کہہ جو صلی اللہ علیہ وسلم تے نعت پڑھن والے نعت کلام لکھن والے نعت پڑھن والے بابا جی شہر اسلام عبدالصمد صاحب دعا فرماؤ اللہ انہاں دی قبر تے انگینت رحمتاں برکتاں دا نزول فرما دے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے لوگو حضرت عیسیٰ موسیٰ تے یوسف یونس سونے جے پر نبی محمد ورگا نہ ہویا نہ کوئی ہونا جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے جیڑا لڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے لوگو حضرت عیسیٰ موسیٰ تے یوسف یونس سونے جے پر نبی محمد ورگا نہ ہویا نہ کوئی ہونا جے کوئی لب کے لے آو سجنو جیڑا اس دے رتبوں پارا جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے جیڑا لڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے موسیٰ مارے سوٹا پانی تے راہ پانی دے وچ بن جاندہ جے میرا نبی کرے اشارہ چن ٹوٹے ہو کے ٹوٹدا جے چن تک انگلی نہیں جاندی چلیا صرف اشارہ جے جیڑا لڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے موسیٰ مارے سوٹا پتھر تے وچو پانی ہوندا جاری جے پانی وچ پتھر دے چل دے اے قدرت عام ربانی جے کدی ہتھاں وچو نکلے پانی کہہ دیو سبحان اللہ کدی ہتھاں دے وچوں نکلے پانی کدی ہتھاں دے وچوں نکلے پانی اللہ اکبر کبیرہ کدی ہتھاں دے وچوں نکلے پانی اے قدرت عام ربانی جے موسیٰ مارے سوٹا پتھر تے وچ جاری ہوندا پانی جے پانی وچ پتھراں دے چلدا اے قدرت عام ربانی جے کدی ہتھاں وچوں نکلے پانی پھر بندا عجب نظارہ جے ایک جگ وچ مرشد
مرشد کامل سونا نبی محمد پیارا جے جڑا لڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے اس جگ وچ مرشد کامل ایک بندہ دودھ دا پیالہ میرے نبی دے کول لے آیا سی نبی 70 صحابہ تائیں رج رج کے خوب پلایا سی پچھو نبی سونے نے پیتا پچھو نبی سونے نے پیتا ذرا نمیاں نہیں کنارا سی ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا سی لوکی اڈیاں چک چک ویکھن ترس دی خلقت ساری جے او آگے نبی محمد سونے دی اسواری جے جدو کرنا سونے نے اشارہ ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے رب دا قرآن بولیا فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله ان الله يحب المتوکلین یار توڑا قرآن سنن کیوں نہیں پیا جی کردہ تے میں حیران آگے کتے رب العالمین نے فرمایا میرے نبی دی سیرت وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کتے رب العالمین نے فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ کتے فرمایا مَا كَانَ مُحَمَّدٌ أَبَا أَحَدٍ مِّن رِجَالِكُمْ وَلَٰكِن رَسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ کتے رب العالمین نے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم کتے رب العالمین نے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم کتے رب العالمین نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر اللہ واللوں جبریل نو حکم ہویا اللہ واللوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دے جا آکھی جا کے میرے محبوب نو تو ساڑیاں الفتاں دا آکے مل پا جائے نالے ستا سمانا دی سیر کر جائے اپنی دس دسا جا ساڑی سن سنا جائے چھتی جا جبریل نہ ڈیر لاوی لے کے میرے محبوب نو انجی آ جا چھتی جا جبریل نہ ڈیر لاوی لے کے میرے محبوب نو انجی آ جا جبریل ویکھے وچ حجرے حضور آرام فرما رہنے اکھی نیند وچ جاگ دا دل ہے پر تار دل دی دور پچا رہنے پیرا وال کھلو کے جبریل سونا چل پیر پران دی مار جگا رہنے پیرا وال کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہنے ادب نال جگا کے عرض کی تھی ادب نال جگا کے عرض کی تھی توانو باری تعالی بلا رہنے وچ دربار خدا دے ہو رہیاں
انتظاریاں آپ سرکار دیا نوری ملک پہ تک دن رات تیرا حوراں طالب کھڑیاں دیدار دیا وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجرے و باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جا بار نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے نوریاں نے کیا اشکے شانہ ویخ کے میری سرکار دیا نیت دیر تو سی صد کے خوش کرنا ہے میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں اج نانا دا ایتھے سوال کوئی نہیں جو دل اندر ہی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں حل وقت ہے میریاں رحمت دا جو منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں وآخر دعوانا الحمدللہ